سونے بچیاں نوں تسی انگلش پبلک سکولاں چ پڑھاؤ تے لولے لنگڑے تے اکھاں تو کانیاں نوں مدرسے چ داخل کراؤ. حالانکہ اللہ تے قرآن فرماتا ہے کہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. اللہ فرماتا ہے تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکدا جب تک رب دی راہ چ او چیز نہ دیویں جڑی تینوں سونی لگدی ہے. تے جڑا تینوں سونا لگدا او تو انگریزی سکول چ پڑھاویں تے لولا لنگڑا تے کانا انہوں مدرسے داخل کرا دے. وجہ پر ایک گل یاد رکھے آجے حقیر جان کر جن کو بجھا رہے ہو تم یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. جنہاں نو مدرسے چ داخل کرا دے نا باپ مر جائے تے او جنوں انگریزی سکول پڑھا کے ڈاکٹر تے انجینئر بنایا نا انہوں قبر تے کھلو کے تے پیو دی قبر تے دعا منگن دی جاچ نہیں ہوگی. آخری ویلے تیری زبان تے تیری روح ہلکے چڑھ جائے تے تینوں کلمہ نصیب نہ ہوئے اس ویلے ڈاکٹر پتر کام نہیں آندا اس ویلے وہ لنگڑا تے لولا تیرے کام آندا ہے. جڑا آخری ویلے تیرے کل قرآن پڑھ کے تے تیرے کل سورۃ یاسین پڑھ کے تینوں جاندی واری بھی ایمان دی دولت دے دیندا ہے. اپنی اولاداں نوں قرآن سکھاؤ قرآن سکھاؤ اپنی اولاداں نوں. آج یقین کرے آج اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. کدے اپنی اولاد نو قرآن پڑھا کے ویکھ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا قبر چ بھی یاد کرے گا کہ کوئی چنگا کام کر کے آیا سا. اپنی اولاداں نو سکولاں چ بھی پڑھاؤ مگر اپنی اولاد نو قرآن پڑھنا سکھاؤ. حضرت امام احمد بن حنبل دی بارگاہ چ ایک بابا آیا تے رو کے کہنے لگا جدوں میں شادی ہوئی نا جوان سا تے میں اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ جے مینوں کوئی اولاد دیویں گا نا یہ بیٹی ہوئی تے اللہ نے بیٹی دیتی تے میں کہیا یا اللہ اس بیٹی دا جدوں شادی کراں گا تے کائنات دی ہر چیز دیواں گا. اس ویلے بڑا امیر سا تے اج بیٹی جوان ہوئی تے میرے جنہ غریب ہی کوئی نہیں. سکھنا سکھی سی یا اللہ تی جوان ہوئے گی تے شادی تے کائنات دی ہر چیز دیواں گا جہیز تے بابا جی بڑا غریب ہاں ہن کی دیواں. آپ نے ارشاد فرمایا اپنی بیٹی نو قرآن دے دے سمجھ دی کائنات دی ہر چیز دے دے. جا اپنی بیٹی نو قرآن دے دے. قرآن اساں عدالتاں وچ جھوٹیاں قسماں چکن واسطے رکھ دے پڑھن دی توفیق کوئی نہیں. الماریاں چ سجا کے تے غلاف چڑھا کے اساں رکھ دی تک کدے کھولن دی توفیق نہیں ہوئی. پر یقین کرے آج جدو قیامت دے دیاڑے اس قرآن نے تیریاں رب کے شکایتاں لانیاں اس دیاڑے تینوں پتہ لگے گا تو قرآن الکنج بے وفائی کردا رہے. تے قرآن پڑھ کے قبر چ ٹر جا تیرے سجے پاسے بھی قرآن کھبے بھی قرآن تیرے سرانے بھی قرآن تیرے پیراں وال بھی قرآن آوے گا. تے جدو فرشتیاں سوال کرنے نے نا تے قرآن نے کہنا پہلے گل میرے نال کرو نا. ایڈا وفادار دنیا تے پڑھ کے ٹر جا قبر چ بھی وفا کرے گا حشر چ بھی وفا کرے گا. آؤ نے تے انہاں کولوں پوچھو جنہاں قرآن محمد مصطفیٰ کولوں سنیا انہاں نے پھر ساری عمر قرآن نال محبتاں کیتیاں. حضرت عمر فاروق نے اپنی بہن کولوں ایک آیت سنی طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ تے آئے نبی دا سر لین واسطے تلوار ننگی لا کے تے بہن نوں پوچھن لگے عربی تے میں وی ہاں میری ماں وی عربی میرا باپ وی عربی تے آ کیڑی عربی ہے تے بہن نوں پوچھن لگے اے طٰہٰ کی ہے تے بہن کہن لگی یہ میرے نبی دے متھے دا نام ہے. اللہ نے قرآن وچ طٰہٰ کہہ کے میرے نبی دی پیشانی دا ذکر کیتا ہے. عمر فاروق دے ہتھاں چ تلوار ڈگ پئی تے بہن کہن لگی وے ہویا کیا. عمر فاروق فرماندے نے ہن انج قرآن سنن دا مزہ نہیں آنا کدے او متھا سامنے ہوے جے دے متھے تو قرآن شروع ہوندا ہے تے پھر قرآن پڑھن دا مزہ آوے گا. ایک ہی آیت عمر فاروق نے سنی تے زندگی بدل گئی تے ساری عمر حضرت عمر فاروق دے کنا چ کوئی قرآن دی آیت پہ جانی تے چیخ مار کے بے ہوش ہو جانا تے اینے دن بیمار رہنا کہ لوگ مدینے دے پتہ لینا ہوندے نے. ایک آیت سننی تے اے حال ہو جانا. اے او سن جنہاں نبی کول قرآن سنیا. حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ مولا علی دے بیٹے بیٹھے نے توجہ ہے تے آپ نا تشریف فرماتے کہ بندہ کے کہنے لگا میری اولاد کوئی نہیں تے نبی دے دوتریوں کو وظیفہ ہی دسو. امام حسن فرماتے نے استغفر اللہ پڑھیا کر استغفار اے بے اولاداں واسطے نبی دے دوترے دا وظیفہ جے ہے.
امام حسن فرماتے ہیں اولاد دی لوڑ ہے تے استغفر اللہ پڑھ استغفار کر. او بندہ کے کو ہور آ گیا کہنے لگا حضور میرے نا فصل نہیں ہو رہی تو کو وظیفہ دسو. آپ فرماتے ہیں تم ہی استغفر اللہ پڑھیا کر. ہو گیا ایک ہور آ گیا حضور بیماری نہیں جاندی فرما تم ہی استغفر اللہ پڑھ. ایک ہور آ گیا حضور بارش نہیں ہو رہی فرما استغفر اللہ پڑھ. ایک ہور آ گیا حضور میری کمائی چ برکت کوئی نہیں فرما تم ہی استغفر اللہ پڑھ. یہ 5 بندے گئے تے آپ دا مرید کول بیٹھا سی کہنے لگا نبی دیا دو دریا تیری عظمت تو صدقے جاواں بیماریاں 5 تے دوائی ایکو ہی. حضرت امام حسن فرماتے ہیں میں دوائی پلیوں نہیں دیتی میں قرآن ہی دیتی ہے. وہ کہنے لگا جی قرآن کی آخد آئے. آپ فرماتے ہیں اللہ نے اگے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل جنات ويجعل لكم انہارا. آپ نے فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسیا ہے. او کہنے لگا لجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چ دیندے ہو. فرمایا کیوں نہ جواب قرآن چ دیواں او دی زبان چوسدا رہیا واں جدے اوتے قرآن نازل ہوندا رہیا. جنہ نبی کول پڑھے اچھا تے بولو سچی دسیو جڑے حسن نے نبی دی زبان چوسی او دے علم دا آ حال ہے تے جدی زبان چ رب بولے. امام حسن بیٹھے تے آپ دی نوکرانی سالن لے کے آوے. نوکرانی نو ٹھیڈا لگا تے سالن امام حسن دے کپڑے تے ڈل گیا. امام حسن نے غصے نال ویکھیا تے نوکرانی قرآن پڑھن لگ گئی. اچھا تے بولو نوکرانی اے موقع تے قرآن پڑھیا. آپ لے گتے نال ویکھیا نوکرانی کہن لگی والکاظمین الغیظ. وہ جڑے غصہ پی جاندے نے امام حسن غصے نہ پہ ویکھدے سن کے فرماندے چل میں غصہ پی گیا. انہیں نال ہی اگلا لفظ کرنے پڑے اگلا کہنے لگی والعافین عن الناس. او جڑے لوکاں نو معاف کر امام حسن فرماندے نے جا میں تینوں معاف کیتا. نوکرانی نے اگلا لفظ پڑھیا کہنے لگی واللہ یحب المحسنین. کرنے والے نہ بڑا پیار کردا ہے. فرمایا جا میں تینوں آزاد کیتا. او سچی دسو جنہاں دے نوکراں نو انہاں قرآن آوندا ہے تے جنہاں نبی دے گودی چ بیٹھ کے تے نبی کول قرآن پڑھے انہاں نو کنا کو قرآن آوندا ہوگا. اے او سن جنہاں نبی کول قرآن پڑھیا تے جنہیں رب کول پڑھیا ہوگا. آقا علیہ السلام نے نا ایک پنڈ دے وچ ایک امام صحابی بھیجے کہ وہ پنڈ والے نماز پڑھایا کر. چند نمازہ پڑھائیاں تو پنڈ والے کٹھے ہو کے حضور کو لاگے کہتے ہیں یا رسول اللہ چنگا امام دیتا جائے. حضور فرما کیوں انہاں کہا جی ہر رکعت ہر نماز ایک کوئی صورت پڑھی جاندہ ہے. حضور نے صحابی رسول حضرت کلثوم نو بلایا فرما تینوں ایک کوئی صورت ہوندی ہے تینوں سارا قرآن نہیں ہوندا. کیتی کملی والے کسی حافظ کل کسی قاری کل پڑھیا میں تے تیرے کل پڑھیا ہے. حضور فرمایا پھر ایک کوئی صورت کیوں پڑھنا ہے. عرض کیتی کملی والے کی کرم انہیں صورت نہ پیار ہی بڑا ہے. حضور نے فرمایا او کیڑی صورت جس دے نال تینوں بڑا پیار ہے. عرض کیتی کملی والے میں پڑھنا قل هو اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. کون ہے دیوالی نے فرمایا اے سورت پڑھے آ کر اس سورت پیار نے تینوں کھچ کے جنت وچ لے جانا ہے. ایمانداری نہ دسیا جے جڑا قرآن دی کوئی سورت نہ پیار کرے انہیں تے کھچ کے جنت وچ لے جانا ہے تے جڑا قرآن والے دی سورت نہ پیار کرے او تو وچ کیویں جا سکتا.